ایک صلوات پڑھو سارے مل کے، پتے کھولو، ولاوی ایک صلوات پڑھو۔ نعرہ تکبیر، اللہ نعرہ بسم اللہ۔ رسالت، نعرہ ولایت، دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری، مرد آباد اہل بیت سے دشمن چلانا، بے شک یزید پلید چلانا، بے شک۔ نعرہ صلوات۔ ماشاءاللہ سید اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی انبیائہ ورسولہ اجمعین، صلوات۔ الصلاۃ والسلام علی امیر المومنین و امام المتقین علی ولی اللہ، صلوات۔ لگائے مصطفیٰ نے نبوت کو چار چاند، لگائے مصطفیٰ نے نبوت کو چار چاند، لگائے مرتضیٰ نے امامت کو چار چاند، لگائے سیدہ نے عصمت کو چار چاند، لگائے مجتبیٰ نے شہادت کو چار چاند، اور سیدہ نتیجہ ان سب کی کرو تعظیم، یہ فرض عین ہے چاروں کی چاندنی کا محافظ حسین، بسم اللہ سے چاروں کی چاندنی کا محافظ۔ شاہ جی کو دشمن آکھے کون حسین ہو سکے، کیڑا حسین؟ ملنگ صحیح میں ساہی نہیں گھنا دیتا، فوراً جواب دیتا، کردار دو جہاں کے فسانے میں ایک ہے، کردار دو جہاں کے فسانے میں ایک ہے، ہر فرد مصطفیٰ کے گھرانے میں ایک ہے، اور تیرے یزید جیسے دنیا میں انگنت، لیکن میرا حسین زمانے میں ایک، لیکن میرا حسین زمانے میں ایک ہے۔ ایک ربائی ہور بھی پڑھ دیں تو سا ادھر تک قصیدہ گینا ربائی بھی ناظم پیر پڑھا چاہ مولا دے مدہ خانہ واسطے، پزم ذاکری جڑے کچھ بھی نہ انتے امام حسین کیا تھوں کیا بنا رہی تھا، حسین دی کریمی بادشاہ امام حسین دی لجپالی پیغن میں نا دشواری حیات کو آسان کر دیا، دشواری حیات کو آسان کر دیا، محسن ہے کائنات کے احسان کر دیا، محسن ہے کائنات کے احسان کر دیا، کنکر نصیب لوگوں کو دھنوان کر دیا، کنکر نصیب لوگوں کو دھنوان کر دیا، اتنا دیا شبیر نے سلطان کر دیا، اتنا دیا شبیر نے سلطان۔ تساں پورے اشرے سنی بیٹھے ہو ذاکران دے، بڑی عطا ہے ساری کچھی دوتے،
چپے چپے تے پھوڑی وچ دی ہے تقریباً سال 9 اشرے تو میں تھوڑے درمیان ہی تھیں پڑھی کھڑا وہ میں تھوڑا جا ایک نویں زاویے نل کی تھی کیونکہ دل کو جلا کے دی ہے زمانے کو روشنی دل کو جلا کے دی ہے زمانے کو روشنی جگنوں پکڑ کے ہم نے نہیں کیا پیر بتاؤ ناظم پیر قصیدہ میں پڑھن لگا کیونکہ مولا دے مداح خانہ تو انہوں تو ہر گل تے تعداد ملدی نہیں ہر ٹائم جو ذاکریں جن کوئی اس رنگ دے وچ گل کیتی ونجے ہی انداز وچ مصرع پڑھے ونجے تو پیچھے ذاکر داد رہے تو انشاءاللہ شعر جڑا ہے ذاکرہ کوئی ایجاد راسے قصیدہ ہے 9ویں والی رات حجیرات امام حسین بادشاہ کئی دفعہ چراغ بجھائی صحیح تیوال چراغ صحیح روایتہ جو مل رہے کہ جدہ تریجی دفعہ امام حسین بادشاہ ہے نا امام حسین دی کو بندے تے دیڑ جن دی کمر جھکی ہوئی جھکی ہوئی چاہے تو میں کوئی بھی آکھن دیو کہ بتلا گئے میدان میں حبیب ابن مظاہر بتلا گئے میدان میں حبیب مظاہر شبیر کا عاشق کبھی بوڑھا نہیں ہوتا شبیر کا عاشق کبھی بوڑھا نہیں ہوتا امام حسین دید کی تھی اتھا جناب حبیب اپنے سر دے تو امامہ لہایا اسے امامہ دلال کس کے شاجی اپنی کمر بدھی اسے کپڑے نال اپنی کمر بدھی اس کمر کو سیدھا کیتا کہ بھلا امام دے سامنے آ کے مولا ہون دیکھو میری کمر سیدھی نہیں تھی وہ تلک دے میں جوان تھی گئی مولا کمر میں سیدھی کر آئے ہون تو میں سویرے اتنی توارے سنگتیاں دی کٹھے کر کے لڑ سکتا تو بات امام حسین کیڑا جر رہی تھا میرے مولا فرمائے حبیب بات حسین دی دعائی جنہ زوار آسے نا زیارت واسطے میری ایک زیارت ہو سی حبیب تیریاں 2 زیارتوں ہو سی اور حمید ابن مسلم جڑا کربلا دی تاریخ ہسٹری لکھ دارے وہ دے کہ 10 محرم والے نے میں حسین دی سے ضعیف سنگتی کو کئی دفعہ ڈٹھا جناب حبیب کو آدھے میں کئی دفعہ تلواری علم کریا تو میدان کربلا دے وچ آکھیا ارمان ہے یہ میں حسین کو ضرورت پئی آج میں جوان ہوں ماں پیچھے مول پوے ہیں جی میں حسین کو لوڑ پئی ہے ارمانے میں تو ہے جو ضعیفی آج جوانی ہوئے ہیں اچھا تو جناب حبیب تو علاوہ میرے مولا دی فوج اتوات اس تو بھی زیادہ ضعیف صحابی موجود جناب مسلم بن اوسجا جنہ دی عمر 110 سال جن دے پاس دیکھ کے امام حسین فرمایا ایتے تلوار چاہ کے آئے بیٹھے ہیں مولا دی مدد واسطے تو میرے مولا فرمایا جناب مسلم دے پاس دیکھ کے آکھنے میں تیرو تے راضی ہیں تو تورمنج میں تے کو جنت گھر دے سا کیونکہ میرے بادشاہ فرمایا تیری عمر دھیر ہے تیرو تے جہاد ساکت ہے جی واحد اصحابی محمد ہے جے بڑا محرم کو جناب سیدہ سلام بھیجے جی میں جی بالکل میرے بھائی پہ یاد ہے یہ او صحابی ہے جہاں تو 10 محرم کو بھی سلام بھیجے جناب مسلم بن اوسجا میں اسے ضمن اتھوں ہی قصیدہ سارے گلاں میں واسطے پیا کرینا کو قصیدے دے وچ تو کو ضرورت آسن میں شعراں دی تشریح کو نہ کرے مصرے پڑھدا سا تو پرانی پہلی معلومات تو فائدہ اٹھائندے اس جناب مسلم بن اوسجا تے اسا کہ مولا تسا تو میں کو آدھے پئے ہو نا تسا میرے تے راضی ہو میں پیچھے ول ونجا لیکن میں صلاح کر کے آیا کہ میں محشر تک سمنا تواڈے رلے سے جاگیر ہے امام حسین دے سنگتی امام حسین دے صاحب یہ آنکھوں تو اس زمانے میں جناب کو قصیدہ پہ سنائے ویسے انداز تے سائیں منظور دے میں توارے نال وعدہ کیتا ہی تے وعدہ پورا ہو گیا سفر ڈھیرے او پکی شاہ مردان میاں والی باقی مجلسین مخصوصی دیاں ساریاں انہاں کو سارے جان دے ہو جتنی مدد امداد کر سکدے ہو تھوڑے علاقے دے مومن انہاں دی کر دے سو تاں قصیدہ پڑھوں سائیں منظور دا قصیدے دا انداز آئی جائیں جا کو سائیں منظور دی زمین دے وچ فصل وہا کے اسیں تے دیکھوں دے سارے کو نتیجہ تے رزلٹ کیا کچھ نکلنا ہے
بیدار بیٹھے ایک نعرہ سنا سکتے ہو سارے رل کے عرض کیتا ہے کربل دی جنگ دے اندر شبیر دے ساتھیاں دے دیکھو انداز نرالے نے تھوڑا دے سوکیاں دواز برابر کرے سو حیدری بابا پھر پڑی نہ کربل دی جنگ دے اندر شبیر دے ساتھیاں دے دیکھو انداز نرالے نے ویکھو انداز نرالے نے کربل دی جنگ دے اندر شبیر دے ساتھیاں دے دیکھو انداز نرالے نے ویکھو انداز نرالے نے کربل دی جنگ دے اندر شبیر دے ساتھیاں دے دیکھو انداز نرالے نے ویکھو انداز نرالے نے میدان جاون کیتے سرنوں کٹواون کیتے ایک بیتوں ڈھیر ابالے نے سلامت رہے بھائی بڑی مہربانی سائیں میں اکی امام حسین دی فوج دے وچ جناب مسلم بن اوس جنہ دی عمر 110 سال امام پہلے دی ٹھاپڑے سنگتی دے پاسے اتھوں میدان کربلا دے وچوں اپنے نانے دے نال مخاطب ہو کے علی اکبر دے بابے آکھائی ہی میرے عشق نے نانا ہی تے کتنا دان کیتا ہے میرے عشق نے نانا ہی تے کتنا دان کیتا ہے 110 سالاں دا بندہ عشق جوان کیتا ہے سندا ہمیں حیدری سلامت رہے پھر پڑھی نا امام پہ فرمائندن میرے عشق نے نانا ہی تے کتنا دان کیتا ہے میرے عشق نے نانا ہی تے کتنا دان کیتا ہے 110 سالاں دا بندہ عشق جوان کیتا ہے 110 سالاں دا بندہ عشق جوان کیتا ہے انہاں دی جرت نے جگ کو حیران کیتا ہے جنہ دی حیبت کو لو کب دے پہ نو لگ شامی نانا اے ہو جیالے نے سلامت رہو سلامت رہو بھائی امام حسین بابا گال کر کے پہنچے بہین دے خیمے مہربانی سائیں صدا سلامت رہو مرشد بابا شیر تو کو یاد رہا سی یہ وہ شیر جن دی خاطر میں سارا قصیدہ شروع کی تھا بابا امام پہنچے بہین دے خیمے بی بی پوچھا حسین کیا تیرے جنت دے سارے سنگتی کٹھے تھی گئن امام فرمایا اکثر میرے جنت دے ساتھی آ گئن ایک تو باقی ہیں کیونکہ جناب قیس بھی سفر چھائیں جناب سعید بھی آندے پہ ہیں جناب جون بھی تھوڑے فاصلے تے ہیں بھین جو پوچھا حسین کیا تیرے جنت دے سارے سنگتی آ گئن امام ریٹھا بہین دے پاسے علی اکبر دے بابے جواب ریتا جائندہ جائندہ نیک نصیبے رل دے آندے نے شیر سمجھے سلامت رامے حیدری پھر پڑھی نا امام پہ فرمائندن جائندہ جائندہ نیک نصیبے جائندہ جائندہ نیک نصیبے رل دے ہرتوں ایک نایاب جدور وچ ڈھل دے آندے نے حیدری پھر پڑھی نا جائندہ جائندہ نیک نصیبے جائندہ جائندہ نیک نصیبے رل دے آندے ہرتوں ایک نایاب جدور وچ ڈھل دے آندے ہرتوں ایک نایاب جدور وچ ڈھل دے آندے انہاں دے بختاں دے دیوے بل دے آندے نے مولا بسم اللہ آکھے بی بی پئی آکھے ویرے کتنے بختاں والے نے مہربانی سائیں مہربانی مہربانی سائیں اس دے بدلے تو کو قصیدہ پورا ہے سنوائے نا بیان ٹائم تھوڑا ہے نا چلو نیاز بھی پہنچ گئی تے قصیدے ہوتے وہ جاہیں وسن یہ تھا آل محمد تذکرہ ہوں دے وہ لوگ وسن جڑے بادشاہ دا ذکر کریں دیں دعائیں مالک مستجاب فرماوے
ایک شعر قصیدے تو سن گنو تے اس دے بعد اتنے میں ایک وین دے ایک مرثیہ پڑھ دے سا میرے حصے تے جڑی نوکری ہے وہ مکمل ہو گئی تے جے قصیدہ ایک ہور پڑھنا ہے تو میں کوئی بھی آکھن دیو کہ جس کو اچھی نہیں لگتی ہیں علی کی باتیں جس کو اچھی نہیں لگتی ہیں علی کی باتیں اس کے چہرے پہ مجھے کان برے لگتے ہیں کہتا ایک ہور میں لکھا تھا کو جو ہی سن میں نا حیدری اس کے چہرے پہ مجھے کان برے لگتے ہیں اور ایک کہتا ہو میں کوئی تلگنگ دا شاعر ہوں لکھ کے دیتا کہ خدا کا شکر کرو کہ تم ابھی منافق ہو خدا کا شکر کرو کہ تم ابھی منافق ہو وگرنہ سر کسی نیزے پہ چڑھ گیا ہوتا تجھے قصیدہ صحیح منظور دا پڑھنا ہے اور تو اس تو پہلے ایک بیا قطعی بڑھنا ہے کہ نمازی دا کعبے تو منہ ہے اس سوزیاں دا آواز کھولو بھائی جان بہت کم ہے برابر گھنو اس مائک دے سوزیاں دا آواز کو نمازی دا کعبے تو منہ ہے نمازی دا کعبے تو منہ ہے تے کعبے دا غازی دے بابے تو منہ ہے یہ تمہارے پاسے گنارے تے پابندی لگی جڑے اپنا وکھرا پکھا لائی بیٹھے عرض کیتا ہے جڑا نہیں علی علی کردہ ہو جڑا نہیں علی علی کردہ جڑا نہیں علی علی کردہ ہو جڑا نہیں علی علی کردہ جڑا نہیں علی علی کردہ ہو جڑا نہیں علی علی کردہ جڑا نہیں علی علی کردہ ہو جڑا نہیں علی علی کردہ جڑا نہیں علی علی کردہ ہو جڑا نہیں علی علی کردہ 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 ہاں سجدے بھاوے کدی سر نو نچاوے جبل سونے دے راہ رب لٹاوے صفا میرے وعدے وچ بھاوے مار جاوے جنت دی خوشبو نے سونگ سکدا جڑا نہیں علی علی کردہ ہو جڑا نہیں علی علی کردہ مل کے بابا حیدری شاہ جی تے شعر پڑھا لگا شکر ادا نہیں ہو سکدا باقی علی دیا پتراں دا شکر ادا نہیں ہو سکدا باقی علی دیا پتراں سانو پہچانے رشتیاں دی اے احسان ہے سیداں دا سانو پہچانے رشتیاں دی اے احسان ہے سیداں دا ہاں اے ساری ماں ہے اے ساری بہن اے ساری ماں ہے اے ساری بہن پتہ نہیں ہوتا اسے نو کسے گل دا جڑا نہیں علی علی کردہ جڑا نہیں علی علی کردہ بس بابا ایک شعر ہور اسے تے فضائل دی نوکری تمام اور مصرہ انج پڑھا جڑا آج دی مجلس کوئی میں بننے لا دے بھی سائیں منظور پڑھ دیاں کہ میں کئی گھنٹے جلوس سچ کھاڑ کے ماتمیاں کو آگتے ماتم کریں دا ریٹھے اور مسلسل میں اپنی دید رکھیے ماتمیاں دے پیران والے پاسے میں دیکھنا چاہتا ہاں دیکھا علی اکبر دے ماتمی آگتے کھاڑ کے نوہے جو پڑھ دے پہنا آگ کہ ماتمی کو نقصان ہی نہیں دیئے یہ کوئی نہ اور انہاں کے مسلسل کئی گھنٹے ریٹھے آگ کہ ماتمی کو کوئی نقصان نہیں دیتا سائیں منظورہ کے اتھائیں جلوس دے میرے ذہن خیال آئے میں اسے کچھ شعر دے ڈھال لیتا ہے سائیں نو پتہ نہیں کہ اسے ہور گل دا ماتمی ہے جڑا میرے شاد گھر دا سائیں نو پتہ نہیں کہ اسے ہور گل دا ماتمی ہے جڑا میرے شاد گھر دا دوزخ دے کولوں ذرا نہیں ڈر دا سر سیدہ دے موہ جن دھریا دوزخ دے کولوں ذرا نہیں ڈر دا سر سیدہ دے موہ جن دھریا ہاں ماتمی نے دسے آئے اگ تے کھلو کے ماتمی نے دسے آئے اگ تے کھلو کے دوزخ دے وچ بس وہ سڑدا جڑا نہیں علی علی کردہ
یا نہیں علی علی کردا تیری نوکری کربلا آلے اپنی بارگاہ قبول فرماویں اج ترائے سفر ہے 5 سفر کو بی بی دیاں قیداں چھوٹیاں شہداں دی رہائی دے حوالے نال میں پرانے انداز وچ 2 وین کرن لگا میں زیور واپس کرن آیا تے جڑے سال ہنڈائے مسکین کچھ گس گئے سادیاں بہواں ویج کچھ گھن گئی نال معصومہ بسم اللہ جی سید بات پڑھدا چہلاؤں بسم اللہ کرا مناون واسطے تجھے کٹھے تھا ہو میں زیور واپس کرنا آیا تے جڑے سال ہنڈائے مسکین کچھ گس گئے سادیاں بہواں وچ کچھ گھن گئی نال معصومہ سین تارا فرمائے میں کوشش کریں دا چند آنسو آوائیں سیادہ امام ہے گھر ہور بھی کیتے سیادہ دے تیرے شہر بھیڑ کو دفن کیتا ہے تیہنا دل وچ درد لکھینا ایک چولے وچ دفنائی وینا جیندہ تکیائی پیودا سینہ وہ جڑی بابے دے سینے تو سمجھ ہے تو کو شام کھا گئی ہے ایک چولے وچ وہ ایک چولے وچ وہ نائی وینا جہندہ تکیائی پیودا سینہ سیدہ دا بند ہوری پڑھدا مچ گئی شہر دمشق دے وچ تے تھی آئے عابد پیر رہا ہے لتھے رسن خدیجہ سانی دے کی تی شکر بیمار ملہا قربان تھی ماں شہزادہ کے لئے منظر کیڑا پڑا ہے ازاداروں ملی لوٹ اسلام دی حاجرہ کو تیرنے رج کے آلے باہے رہی خون آلودہ دور چم دی وچو لوٹ دے آن دی ماں سلامت راویں بابے 38 آلے تیک انداز دائی مرسی ہے دا سیدزادہ چھوٹ گئی ہیں قیدہ تو سب سن دے رہاں دے اترائے محمل تے بشیر مہاری جنہاں شام دے باروں سیدان دا لٹ ہویا کافلہ پہنچے بابا بشیر مہار جب دیا اپنی کمر دے نال مولا سجاد سامنے ہاتھ جوڑ کے پوچھ دا کھنے مولا ہی تو رستے تا 2 پہ مولا ہکرا ویندے سدھا مدینے دو جا پہلے کربلا تے پیچھے مدینہ مولا میں جو مہارا چکڑیاں میں کو رساؤ میں کیڑا راہ گھرنا ہے راوی لکھ دن بابا جنہ سجاد بولا ہائی نتواری تا میری آلی حسین بولی آئی ازادارو تریجے محمالی جو بدھی ہوئی کوک آئی سجاد کوئی یہ جیا رہا کوئی نہیں جڑا معصومہ دی قبر تے بہندہ ہوئے قدردانو غریب آلے قبرستان تو محمل موڑ پائیں بابا جا محمل باندے ودے آئیں یا علی اصغر دی عمل لہ پائیں بی بی پوچھا سجاد ہون میں کڑاس کتا دفن کیتا ہوئی میری رول موئی دھی کو امام اشارہ کیتا ہے میں سامنے جھکی جھاتے دھی دی قبر ہی میری سین دھی دی قبر کو گال دینا لا کے پیا دیا اٹھی مل معصوم ماں اٹھی مل معصوم ماں کو یسر پہ میں دی پیا نہراز تو نہ تیرے تے کو چھوڑے دی پیا بسم اللہ تیرا فرصہ قبول ہوئے سیدزادہ میں مرسی مکمل کرینا لیکن میں کو ایک گل دا ملنگ جواب رہے ہو یہ غریبہ لے قبرستان سجاد بی بی دی قبر بڑائی کی تھا
शाह जी ये तो मेरी कौम दे छोटे बच्चे जान देन कि गरीबां वाले कब्रिस्तान बीबी दी कब्र है झिकी जात मेरी हुसैन जो झिकी जात धी दी कब्र दिठी अली असगर दी अम्मा को आए कोई वस्ता वेला याद कब्र को गाल दे नाल ला के भैया दी पियो को होले समझी हमें इथा नींदर की में आई है रोमड़ बिस्मिल्लाह सैन तरी मुकान कबूल फरमावे पियो को होले समझी हमें इथा नींदर की में आई है पियो को होले समझी हमें इथा नींदर की दी पई है तैको कफान दिम पवाया मैं माफी मंगदी पई हाँ सैयदादा मुगान पूरी हो गई बिस्मिल्लाह ये आंखों बिस्मिल्लाह अच्छा बिस्मिल्लाह बिस्मिल्लाह भला पढ़ना पियू को होले समझे हमें इथा नींदर की में आई है पियू को ले समझे खैर भाई सैन तेरा पूसा कबूल फरमावे बस बाबा आखिरी वैन ये तमाम ते धियां दी गल्लां हैं रिवायत च मिलदा कि इतने तक बीबी निगाह कीती है तो आलिया सैन ही अपने मां तो लाए पाई यज़ादा अली असगर दी अम्मा धी दी कब्र छोड़ दी थी इवें दोए हाथ वंज रखे नाली हुसैन दे कदमां ते बीबी अगला वैन कीता तुहाडे पाक के घर विचों मैं दो मोती घन टुरी हां तो दो मोतिया दी तो समझ आ गई है ना बाबा फिर पढ़े ना तुहाडे पाक के घर विचों मैं दो मोती घन टुरी हां तुहाडे पाक के घर विचों मैं दो मोती घन टुरी हां असगर है पियो दे कोलो ये तो समय दी पई हां असगर है पियो दे समय दी पई हाँ जिन्हें खाली झोली आई हम मैं खाली मैं दी पई हाँ सैन तुरी मुकान कबूल